بڑی توجہ طلبات محبوب کائنات دی بارگاہ دے مایوس نہ ہویا پریشان نہ ہویا لیکن جھولی اٹھا کے اللہ تبارک و تعالیٰ دے حضور عرض کر دے اے مالک پروردگار عالم میں اگر جھوٹا میں نو زمین اچ نیست و نابود کر دے اگر میرے چچے نے حضور صلی اللہ علیہ وسلم دی گستاخی کی تھی تو محبوب کائنات دی بارگاہ دے اندر جبریل بھیج کے محبوب کائنات نو دسا کہ نمازہ تیرے پیچھے پڑھ دن لیکن تیرے نال مخالفت رکھ دن تیرے نال دشمنی رکھ دن محبوب کائنات رب کعبہ دی عزت دی قسم آپ کچھیری مبارک لگی ہوئی ہے لیکن حضور صلی اللہ علیہ وسلم نے جس وقت اس سے ورچے وال ویکھیا انہیں جھولی تلے نہ کی تھی تے جبریل امین حضور دی بارگاہ دے وچ آ گئے تے جبریل نے آ کے کیا عرض کی تھی کریم آقا بچہ سچ کہہ رہے میں رب گواہی دینا کہ ایدے چچا نے باڑی گستاخی کی تھی باڑے پیچھے آ کے نمازہ پڑھ دن یہ دعوے کر دن محبت مصطفیٰ دے لیکن بچہ جو بھی کہہ رہے سچ کہہ رہے محبوب کائنات نے کیا کیتا اس بچے دے کان جو پکڑا فرمایا قریب ہو جا تو وہ بچہ ہے جہاں دے عشق دی جہاں دے محبت دی جہاں دے عشق مصطفیٰ دی گواہی خود رب تعالیٰ نے عطا کی اے بچہ تینو مبارک ہوئے تینو رب نے ایسا عشق عطا فرمائے لیکن محبوب کائنات دے اندر جتنے بچے آئے کوئی چھوٹا ہے کوئی بڑا ہے ساڑھے محلے دے اندر ساڑھے علاقے دے اندر ساڑھے ملک دے اندر جس وقت بچے دی پیدائش ہوندی ہے تو سب تو پہلے کیا کیتا ویندے بچے دے کان وچ اذان پڑھی ہوندی ہے اور محبوب کائنات حضور صلی اللہ علیہ وسلم دی امت کو رب تعالیٰ نے اعزاز عطا فرمائے کہ بچہ پیدا ہو انگریز دے گھر پیدا ہوتا ہے ہندو دے گھر پیدا ہوتا ہے سکھ دے گھر پیدا ہوتا ہے لیکن انہیں دے گھر جس وقت بچہ پیدا ہوئے وہ اپنے طریقے دے دی پرورش کرتے ہیں لیکن جس وقت مسلمانوں دے گھر بچہ پیدا ہوئے محبوب کائنات دا امتی ہوئے او دے سجے کان اذان پڑھ کے کھبے کان تکبیر پڑھ کے او کو نسا ویندے کہ تیری پیدائش بھی حضور دے امتی دے گھر ہوئی ہے تیری زندگی ساری حضور دی شریعت دی گزر سی لیکن وہ کتنا خوش نصیب ہے خوش قسمت ہے لیکن جس وقت بندے قبر اتارا ویندے اور وہ بچہ جس وقت وہ دا وصال مبارک ہویا آمنہ دلال تاجدار ختم نبوت جتنی میت دی تدفین واسطے تشریف لے کے گیا لیکن محبوب کائنات نے کیا کیتا ہر میت دی تدفین دے موقع دوتے آپ قبر مبارک تو باہر کھڑے ہوئے آپ نے قبر تو باہر کے تدفین کی تھی لیکن جس وقت بچے دی تدفین دا وقت آیا آمنہ دلال تاجدار ختم نبوت آپ نے کیا کیتا آپ نے اٹھے کھڑے ہو کے انگلی دے پورا دے نال اور پیرا دے پپا دے نال قبر کو صاف کیتا لیکن جس وقت قبر کو صاف کیتا اب باہر نکلے صحابی رسول سوال کیتا کریم آقا اس گل دی سمجھ نہیں آئی کہ آج تک جیڑے بندے دے جیڑی میت دی آپ نے قبر دی صفائی کروائیے آپ پپا دے بھر نہیں کھڑے ہوئے پورے پیر رکھیں لیکن وجہ کے ہوئے آپ نے فرمایا اے میرے پیارے صحابہ جس طرح اس بچے نے کلمہ پڑھے آئی وہ کلمے دی برکات نال آج رب تعالیٰ نے جس وقت اس نے شہادت دی موت نال ہم کنار کیتے جس وقت اس نے قبر چ اتارا گئے اتنی فرشتہ دی تعداد آئی اتنی فرشتہ دی تعداد آئی کہ میں نبی نو قدم رکھن دی جگہ کو نہیں ملی لیکن وہ بچہ جے حضور صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی آپ دے ناتے وقت کی تھی آپ دے ناتے لائی